بہن زینب نے واہ نہیں کیتا کی ہے تیراں اُتے تیر کھاندا باویں تیر دسدا اے حوصلہ حسین دا اخیر دسدا اے تیراں اُتے تیر کھاندا باویں تیر دسدا اے حوصلہ حسین دا اخیر دسدا اے حوصلہ حسین دا اخیر دسدا اے فاطمہ دی جوڑی وچ نازاں نال پلیا فاطمہ دی جوڑی وچ نازاں نال پلیا تپدیاں ریتاں اُتے بدن ہوندا جلیا بدن ہوندا جلیا کوفیاں دی قید چ اسیر دسدا اے حوصلہ حسین دا اخیر دسدا اے حوصلہ حسین دا اخیر دسدا اے حوصلہ حسین دا اخیر دسدا اے زہرا دا بیٹا جڑا زہرا دا بیٹا جڑا بچڑا علی دا زہرا دا بیٹا جڑا بچڑا علی دا زبا کیتا یونو غم شکل نبی دا زبا کیتا یونو غم شکل نبی دا غم شکل نبی دا نانے مصطفیٰ دی تصویر دسدا اے حوصلہ حسین دا اخیر دسدا اے حوصلہ حسین دا اخیر دسدا اے ظالمان باویں سارا جملہ قابل توجہ ظالمان باویں سارا خاندان کٹیا ظالمان باویں سارا خاندان کٹیا بیبیاں دے چہرے اتوں پردہ نہ ہٹیا ظالمان باویں سارا خاندان کٹیا بیبیاں دے چہرے اتوں پردہ نہ ہٹیا پردہ نہ ہٹیا حیدری گھرانہ تطہیر دسدا اے حوصلہ حسین دا اخیر دسدا اے حوصلہ حسین دا اخیر دسدا اے تیراں اُتے تیر کھاندا تیراں اُتے تیر کھاندا باویں تیر دسدا اے حوصلہ حسین دا اخیر دسدا اے